و آلہ وسلم دی ذات پاک تے عزت دے لائق بھائیو، دوستو، بزرگو، میری معززات محترمات ماؤں بہنوں، صحیح مسلم دے اندر 2162 نمبر حدیث ہے۔ جامع ترمذی دے اندر 2737 دا نمبر ہے، اور امام بخاری کی کتاب الادب المفرد دے اندر 925 نمبر تے حدیث لائے کہ نبی علیہ السلام نے جدوں صحابہ کرام کے سامنے حقوق العباد دا ذکر کیتا، فرمایا میرے صحابہ اے حقوق انساناں تے بندیاں دے حقوق نے، اگر ان دے اندر غفلت ہوئی، کوتاہی ہوئی، فرمایا اللہ رب العزت معاف نہیں فرمائے گا۔ اور ایسے حدیث دی تائید دے اندر ایک حدیث مستدرک للحاکم دے اندر اور صحیح مسلم دے اندر موجود ہے۔ فرمایا قیامت والے دن ایک شخص آئے گا، نیکیاں دے پہاڑ، حدیث دے الفاظ نے، جدھر نظر جائے گی اس بندے دیاں نیکیاں نظر آن گیا۔ فرمایا اچانک اس بندے دے خلاف ماں آ جائے گی، باپ آئے گا، بہن بھائی آن گے، رشتہ دار آن گے، ہمسائے آن گے۔ کوئی کہے گا میرے اللہ انہیں فلان ظلم کیتا، فلان زیادتی کیتی، فلان جگہ میں گالی نکالی، فلان جگہ تھپڑ ماریا، فلان جگہ میری عزت خراب کیتی، اور فلان جگہ میرا مال لٹیا۔ میرے بھائیو یقین کرنا صحیح مسلم دے اندر حدیث سے صحیح ضعیف ان دے اندر کوئی شک نہیں، بالکل صحیح حدیث مسلم دی۔ فرمایا صحابہ پہاڑاں جتنیاں نیکیاں تا حد نگاہ تک نیکیاں لے کے آنے والا اے شخص، ساریاں نیکیاں حقوق العباد دی وجہ تو، ان دے اندر خرابی دی وجہ تو، کمی دی وجہ تو ختم ہو جان گیا، اور اے شخص لوگاں دے گناہ اپنے سر تے اٹھا کے جہنم دے اندر چلا جائے گا۔ میری امت دا مفلس انسان اے ہوئے گا۔ پتہ چلے حقوق العباد دی بڑی اہمیت اسلام دے اندر۔ فرمایا اس تو بغیر چارہ ہی کوئی نہیں۔ حدیث ہے جامع ترمذی دے اندر، صرف اشارہ کرنا چاہنا ماں، نبی پاک تشریف فرما نے، صحابہ اکرام نے کیا محبوب اے جرا جنازہ جا رہا ہے، اے عورت اتنی سخی، اتنی نمازہ پڑھنے والی، تہجد گزار، انتہا دی عبادت کرنے والی، لیکن اے حقوق اللہ تے زبردست قسم دے ادا کر دی سی، حقوق العباد دے اندر کمی کرنے والی سی۔ نال تھوڑا جا نال والوں دا پانی آ گیا، گالاں شروع، کچھ تھوڑا جا انہوں نے گھر کوئی خوشی دا سما آیا، انہیں گلاں سنانیاں شروع کر دیا، انہوں نے کوئی چیز گھر دے اندر آ کے گری، انہیں گالاں کٹ رہی، حقوق اللہ تے اخیر دے ادا کرنے والی، لیکن حقوق العباد دے اندر کچھ کمی ہو جاتی سی۔ تے بھائیو نبی علیہ السلام کن دے حکم دے نال کلام کردے نے؟ اللہ دے حکم دے نال۔ آپ نے کی فرمایا؟ کوئی مفتی، کوئی عالم دین، کسی بڑے نیک بندے دا فتویٰ نہیں کہ اندے تے اعتراض کرو۔ آپ نے فرمایا ہیا فی النار، میرے صحابہ جنیاں مرضی حقوق اللہ ادا کرے، نمازاں پڑھے، تہجد پڑھے، صدقات خیرات دے وے، لیکن اللہ دا رسول کہتا ہے اے جہنم دے اندر گئی جے۔ حقوق العباد دے اندر کمی نہیں ہونی چاہیے۔ چند دنوں تو بعد پھر جنازہ، یا رسول اللہ اے جنی عورت نا نمازاں صدقات و خیرات بس روٹین دے رہے، 5 نمازاں نہیں چھڑتی، لمبی چھوڑی تہجد وغیرہ نہیں پڑھتی، لیکن اخلاق ایسا کمال درجے دا کہ اسی ان کی گواہی دینے ہیں۔ کوئی ظلم کرے، کوئی زیادتی کرے، پھر بھی معاف کرنے والی، اتنا نرم طبیعت اللہ نے انہوں بنایا ہے۔ اور میرے بھائیو رک کے حدیث دسنا میں تانوں آپ نے فرمایا قیامت والے دن ترازو دے اندر، میزان دے اندر پتہ ہے سب تو بھاری چیز کیڑی ہوئے گی؟ کسی نے پتا ہوئے تو بولو۔ جزاکم اللہ۔ فرمایا نمازاں، روزے، زکوٰۃ، حج، عمرے، صدقات، ہر قسم کی عبادت، فرمایا سب تو افضل اور سب تو بھاری اگر کوئی چیز ترازو دے اندر اللہ رکھے گا نا،
اخلاق تو بہترین کوئی چیز نہیں ہوئے گی. اخلاق بندے دا قیمتی ہونا چاہیے. اے نہیں کہ امیر لی پیمانہ اور اسلام جھک کے رہنا, غریب آئے تے ہاتھ نہیں ملانا, اے کسی قسم دا اخلاق نہیں. سب تو پہلی چیز اخلاق ہی انسان دا. یا سب بہترین اخلاق دی مالک آپ نے پھر فرمایا ہیا فی الجنہ, نہیں تجدہ زیادہ پڑھ دی نہ صحیح, صدقات و خیرات دی اللہ نے استطاعت نہیں دیتی, مال نہیں دیتا, خیر ہے اللہ دا رسول کہتا ہے جنت دے اندر جائے گی. حقوق العباد آج جو تھوڑے سامنے میرے بھائیوں بیان کرنے کا مقصد ہے, دعا فرمائیے. ایک حدیث ہے, اللہ پاک سانو سارے اندے تے عمل کرن دی پہلے, پھر یاد کرن دی, پھر لوگوں تک پہنچان دی اللہ توفیق عطا فرمائے. نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث مسلم دے اندر, جامع الترمذی دے اندر, الادب المفرد دے اندر, دیگر کتب دے اندر نمبر میں بیان کر چکیا ہوں حدیث دا. ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث نو روایت کر دے رہے. اور میرے بھائیوں صحابہ نال پیار ہے سانو, الحمدللہ ہے. یہی پیار انشاءاللہ جنت دے اندر جان دی وجہ بھی بنے گا. تے ابو ہریرہ دا اصل نام کیا ہے, ہے بھی پتہ تھا دسو؟ عبد الرحمن بن صخر انہاں دا نام. صحیح بخاری دے اندر, دیگر کتب دے اندر آندا ہے. ابو ہریرہ کنیت ہے, نبی پاک نے انہاں نو بس بلیاں دا باپ, بلی اٹھائی ایک دفعہ نبی پاک دی خدمت دے اندر آئے, فرمایا ابو ہریرہ بلیاں دا باپ, مشہور ہو گئے عبد الرحمن بن صخر نام. اور اللہ نے اتنا اعزاز بخشیا صحابہ صفہ دے اندر, نبی پاک دے سٹوڈنٹس دے اندر انہاں دا شمار ہے حدیث یاد کرن لئی, حدیث لین لئی آپ دے طالب علماں دے اندر. تے ٹاپ تے سر فہرست 1,44,000 صحابہ کہندے نے آخری خطبہ حجۃ الوداع دے اندر موجود سن. ہر ایک صحابہ اور صحابیہ تو بڑھ کے حدیثاں بیان کیتیاں. ابو ہریرہ نے 5,374 حدیثاں دے راوی جے, 5,500 حدیثاں. منکرین حدیث نے پھر نہیں چھڈیا. انشاءاللہ میں 1-2 جمعہ تو بعد بیان کروں گا حدیث دا مقام اور منکرین حدیث دا جواب کیا ہے. آج دے معاشرے دے اندر مسلمانوں کو خراب کرن والے نے, کوئی الہاد پہ پھیلا رہا, ملحد ہو گیا کہ اللہ تے ہے ہی نہیں, اللہ ہے نہیں, قرآن کتوں آیا فلان. ایک دوسرا منکرین حدیث, اہل حدیث ہونے دے باوجود, دیوبندی ہونے دے باوجود, بریلوی مسلمان ہونے دے باوجود کہتے ہیں حدیث دا وجود ہی نہیں. 200-250-300 سال تو بعد لکھی گئی ہے. نبی پاک دا فرمان ہے یا نہیں, ایسے آپ دا اتنا حافظہ کتوں آیا, کیڑے کمپیوٹر سن, کیڑی ہارڈ ڈسک سی, کیڑا سافٹ ویئر سی کہ محفوظ کیتا, سارا اپنے کو بیان کیتا ہے. ابو ہریرہ اس بات کا جواب دیندے نے. اعتراض ہویا کہ ابو ہریرہ یار تینوں 5,000-5,500 کہیں بیان یاد ہو گیا, سان تے ایک نہیں ہوندی. فرماندے نے ان دے پیچھے ایک وجہ ہے. وہ وجہ کیا ہے وہ سننا, پھر میں اپنی بات کا آغاز کرنا وا. فرماندے نے میں نبی علیہ الصلوۃ والسلام نے عرض کیتا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, ایک بات ہے مینوں دل تے میرے دماغ نو سکون ہی نہیں ہے, پریشانی لگی. کس بات دی؟ عرض کرتے ہیں محبوب پیغمبر تسی حدیث بیان کر دے ہو, میں یاد کرنے کی کوشش کرنا وا, سٹرگل لیکن یاد نہیں ہوتی, سننا وا بھول جاندی ہے, ان دا کوئی حل کیتا جائے. آپ خاموش رہے. چند دنوں تو بعد فرماتے ہیں نبی پاک آئے تو فرمایا ابو ہریرہ یار تو چادر میرے تھلے بچھاؤ, جائے مصلی ہے بچھاؤ نیچے. اللہ دا رسول اوپر بیٹھنا چاہتا ہے اور تانوں حدیث دا درس دینا چاہتا ہے. فرماندے نے بچھائی نیچے, میں جلدی نہ چادر اتاری اپنے کندھے تھلے بچھائی. آپ دا برکت والا جسم اوپر تشریف فرما ہویا. نبی پاک نے حدیث بیان کی دیاں, اٹھن لگے تھے. آپ نے فرمایا ابو ہریرہ ادھر آ یار, تو ایک میرے سامنے اپنی درخواست پیش کی سی, ایک پریشانی کا اظہار کیتا سی کہ تینوں حدیثاں یاد نہیں دیاں. جی یا رسول اللہ. فرمایا اے چادر پھڑ, چاروں طرفوں پکڑ کے نا چادر نو چاروں کنیاں تو پکڑ, اپنے سینے نہ لالا. اللہ دا رسول کہندا اج تو بعد تینوں میری کوئی حدیث نہیں بھولے گی. اے جواب. فرماندے نے بس چادر پکڑی, سینے نہ لگائی, لوگوں سننا. ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک دی بات سن کے چادر پکڑ کے جلدی نہ سینے نہ لگائی. او دن گیا, اج دا دن آیا. اللہ دے رسول جو بیان کرتے نے اللہ پاک ابو ہریرہ دے دماغ اور دل دے اندر وہ بات نقش فرما دیتا ہے, ہر بات یاد. اور نہ کوئی حدیث ہے اور اتنی شان, اتنا مقام کہ نبی پاک نے فرمایا میرے اللہ جیڑا مومن ہے نا, مومن ہن دیکھ رہا ایسے مومن ہے یا نہیں, اے دیکھنا. فرمایا جڑا مومن ہے اللہ اللہ دا رسول تیرے کو دعا کرتا ہے, تیرا اللہ
بندہ دعا کر رہے، تیرا نبی آخری دعا کر دے کہ ہر مومن دے دل دے اندر قیامت تک آنے والے دے دل دے اندر میرے ابو ہریرہ دی تے اندی والدہ دی محبت داخل فرما دے۔ نبی پاک نے دعا ہن ہے تے مومن نہیں ہے تے مومن نہیں، نبی پاک نے فرمایا۔ باقی بھی بڑی شان، نام یاد رکھنا عبد الرحمن بن سفر 5,500 حدیثاں دے راوی نے، وہ اے روایت بیان کرتے ہیں۔ فرمایا حق المسلم علی المسلم 6، صحابہ ایک مسلمان تے، لوگوں ایک مسلمان دے دوسرے مسلمان تے 6 حق نے۔ پہلا فرمایا اذا لقیتہ فسلم علیہ، فرمایا جدوں بھی انہوں ملاقات کریں تو اندے نہ ملے سب تو پہلے سلام کہیں۔ ایک مسلمان دا دوسرے مسلمان دے حق کے میرے بھائیو، اسی دوروں دے او آ گئی، او شہزادہ فلاں گالیاں نکال کے بعض اپنے دوستوں نے مخاطب آ گئی جبھی با، نبی علیہ السلام دی تعلیم نہیں ہے میرے بھائیو۔ فرمایا جدوں کسی نے دیکھنا سب تو پہلے دیکھ کے السلام علیکم کہہ کے اپنی بات دا آغاز کری۔ پہلا حق ذہن چ رکھنا میرے بھائیو، حق تلفی حقوق العباد دے اندر ہوئی بندہ کامیاب نہیں، جے مفلس بندہ جڑا لوکاں دے حق ماردا ہوئے گا، فرمایا لوکاں دے گناہ لے کے نیکیاں ساریاں ختم کرا کے جہنم دے اندر جائے گا، مفلس بندہ ہے۔ تے اگر انہاں دے اندر کمی ہوئی پھر بھی وہی بات ہے، سب تو پہلے سلام کرنا ہے۔ نبی علیہ السلام نے خود فرمایا میرے صحابہ صحیح مسلم دے اندر 54 نمبر تے حدیث سے کتاب الایمان دے اندر، میرے صحابہ تسی جنت دے اندر نہیں جا سکتے، نبی پاک بیان کر رہے تھے۔ فرمایا جدوں تک کہ ایمان نہ لے آؤ، شرط ہے ایمان، ان الذین آمنوا وعملوا الصالحات، فرمایا ایمان شرط ہے، ایمان نہ لے آؤ جنت دے اندر نہیں جا سکتے۔ اور میرے صحابہ تسی ایمان بھی نہیں لے آ سکتے جدوں تک کہ آپس دے اندر محبت نہ کرن لگ جاؤ، ایک بندہ دوسرے محبت نہ کرن لگ جائے، یار سا محبت ہوئے گی کس طرح؟ اہی حدیث کا ٹکڑا 54 نمبر تے حدیث ہے صحیح مسلم کے اندر۔ فرمایا میں تانوں گور نسخہ کلیاں نہ دسا آپس اندر نفرتاں ختم کر کے محبت کس طرح ہو سکتی ہے؟ جی یار صاحب، فرمایا سلام کثرت نال کیا کرو، اللہ پاک تہاڈے دلاں دیاں نفرتاں ختم کر کے محبتاں نو پیدا فرما دے گا۔ میرے بھائیو اتنا اللہ کلمہ السلام علیکم، نبی علیہ السلام تشریف فرمانے اور قرآن پاک نے وحی دیتی، خبر آئی، اللہ دا فرمان آیا۔ فرمایا السلام علیکم صرف دنیا دا قول نہیں ہے، جنت دے اندر بھی جڑے جنتی نے سلام کرن گے۔ قرآن پاک فرمایا دعواہم فیہا سبحانک اللہم وتحیتہم فیہا سلام وآخر دعواہم ان الحمدللہ رب العالمین۔ 11واں پارہ فرمایا دعواہم فیہا سبحانک اللہم وتحیتہم فیہا سلام، فرمایا جنتی آپس دے اندر ایک دوسرے نو ملدے اپنے محلات دے اندروں نکل دیا ہویا سامنے اپنے مسلمان بھائی نو جنتی نو دیکھ کے سب تو پہلے سلام کرن گے۔ اللہ جدو الوداع کرن گے انہاں دا کلمہ کیڑا ہوئے گا؟ فرمایا وآخر دعواہم ان الحمدللہ رب العالمین۔ فرمایا آخری کلمہ چل دیا پھر دیا محلات دے اندر داخل ہوں دیا محلات دے اندروں نکل دیا، ایک ہی آخری کلمہ ہوئے گا الحمدللہ رب العالمین۔ ساری دیا ساریاں تعریفات اس اللہ دے واسطے نے جن نے سانو جہنم تو بچا کے جنت عطا فرما دیتی ہے۔ میرے بھائیو سب تو اعلیٰ اللہ دا تحفہ، سب تو قیمتی جگہ جنت ہے۔ نبی پاک نے فرمایا ہے جنت دی چوڑائی آسمان اور زمین دے برابر ہے، جنت دی لمبائی دا اندازہ کسے انسان نو نہیں ہے۔ فرمایا اللہ نے منو بھی نہیں عطا فرمایا ان دی لمبائی کتنی ہے، چوڑائی آسمان اور زمین دے برابر ہے۔ نبی علیہ السلام تے قرآن آیا ہے، فرمایا چوڑائی آسمان زمین دے برابر ہے، لمبائی دا اندازہ کسے نو بھی نہیں ہے۔ نبی علیہ السلام نے فرمایا صحیح مسلم دے اندر حدیث پاک موجود ہے، فرمایا جدو اللہ دا زمین تے رہنے والا بندہ سبحان اللہ کلمہ کہندا ہے، صرف سبحان اللہ، فرمایا اللہ جنت دے اندر اندے باغ دے اندر اندہ ایک درخت اگا دیندا ہے سبحان اللہ کلمے دی وجہ تو۔ فرمایا جنتی گھوڑا جنتی سوار، زمین دا گھوڑا نہیں زمین دا سوار نہیں، فرمایا جنتی گھوڑا تے جنتی سوار اس ایک درخت دے نیچے 100 سال سواری کردا رہے گا، 100 سال تو بعد گھوڑا تھک کے کھڑا ہو جائے گا، جنت
دے ایک سبحان اللہ کہن دی وجہ تو جڑا اللہ نے درخت اگایا سی ان دی چھاں پھر بھی ختم نہیں ہوئے گی، چھاں نہیں ختم ہوئے گی. اور اتنی بڑی جنت اللہ نے ایک بندے نو میرے بھائیو عطا کرنی. دعا فرماؤ کہ اللہ پاک سانو سارے ساڈے اہل و عیال سمیت بغیر حساب جنت دا داخلہ عطا فرمائے. جنت اور میرے دے داڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث یاد ہے، صحیح مسلم دے اندر موجود ہے. فرمایا جڑا اللہ نے آخری جنتی نو جنت عطا فرمانی ہے، جہنم دے اندر سڑتا ہوئے گا. جدو اللہ پاک نو جہنم چو باہر نکالن گے کہے گا میرے اللہ جہنم دی آگ نے منو جلا کے رکھ دیتا ہے، جلد بھی جلد جل سارے دا سارا جسم خراب ہو گیا ہے. اللہ تیرے کو درخواست کرنا وا او درخت دی چھاؤں دے نیچے منو بٹھا دے. نبی پاک نے فرمایا اللہ پاک نو بٹھا دے گا. آخری جنتی میرے بھائیوں میں دسنا ہے چاہتا ہے جنت ملے گی کتنی بڑی ہوئے گی. اور میں اللہ کہے گا آدم دے بیٹے میرے بندے دوبارہ سوال دے نہیں کریں گا، کمٹمنٹ معاہدہ وعدہ ہو چکے اللہ نہیں کریں گا. فرمایا اللہ بٹھائے گا درخت دے نیچے، چھاؤں لے گا، سامنے ایک چشمہ نظر آیا، کوئی ٹوٹی پانی نظر آیا، کہے گا اللہ پاک جہنم نے ساڑ کے رکھتا ہے، صرف درخواست ہے اون دے نیچے کر دے، کوئی جسم دے بالا کوئی پی لما اللہ ہوتے غفور الرحیم ہے، معاف کرنے دے بہانے لگتا ہے. فرمایا اللہ کہے گا ہو جا سامنے کوئی بات نہیں، لیکن اپنا وعدہ تو خلاف ورزی کی تھی، دوبارہ تو نہیں کچھ منگے گا. کہے گا اللہ کچھ بھی نہیں منگا گا. نبی پاک نے فرمایا اللہ نو چشمے نے قریب کر دے گا، پانی پیے گا، اور پھر سامنے نا جنت دیا آوازاں، جنت دی خوشبو، جنت دی چہل پہل انہوں نظر آئے گی. رہا جاندہ ہے بھلا کسی کو. فرمایا کہے گا اللہ پاک اتنا احسان کیتے جہنم تو منو نجات دیتی ہو، منو اتنا کرم. اللہ پاک آخری گل کرا تیرے نال اس وقت کچھ بھی نہیں مانگا. آدم دے بیٹے اللہ پاک آخری بات فرمایا کی بات؟ اللہ پاک او جنت ہے نا بوئے تے کر دے، بس میں بھی کوئی پھل شل کوئی آئے گا ڈگا کھا لاں گا، جنتیاں نو ویکھاں گا، اللہ پاک خوش ہو جاواں گا، بس ادھر کر دے. فرمایا اللہ مسکران گے، اللہ کہیں گے پھر وعدہ خلافی. کہے گا اللہ آج تو بعد اس تو بعد کوئی تیرے سامنے اپنا مطالبہ نہیں رکھا. میرے بھائیو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کسی اور دی بات نہیں. فرمایا اللہ پاک انہوں جنت دے دروازے دے کر دیں گے، اور اللہ پاک کہیں گے دوبارہ کوئی مطالبہ نہیں کرنا، جی اللہ منظور ہے. نبی پاک نے فرمایا جی میرے بھائیو جنت دے دروازے دے بیٹھ گیا ہے، چہل پہل دیکھے گا، جنتیاں دے اتنیاں نعمتاں دیکھے گا، سارا کچھ دیکھنے دے باوجود نہیں لیا جائے گا. کہے گا میرے اللہ اتنا کرم، اتنا احسان، اتنی مہربانی کرنے والے میرے اللہ، اتنا پیار کرنے والے، ہن مینوں جنت دے اندر بھی داخل کر دے. آخری بات ان جنت پہ ودی جا رہا ہے. فرمان لگے گا وعدہ سے اللہ پاک آخری دفعہ بس اگے رہ کی کیا. فرمایا تو اللہ پاک کہتی ہے دیکھے گا نا کوشش کاوش اور اللہ سامنے مطالبہ، تو اللہ پاک کہے گا اچھا ہے 10 جی تینوں دنیا تو 10 گنا بڑی. کنے گنا میرے بھائی؟ 10 گنا. پاکستان تو نہیں، پاکستان، امریکہ، آسٹریلیا، کینیڈا، دیگر ممالک. فرمایا ساری دنیا تو بڑی 10 باری جنت ہوئے تے پھر راضی ہے. فرمایا انسان ہے نہ کہے گا اللہ پاک مذاق نہ کر. حدیث الفاظ ہے میرے بھائیو اللہ دی قسم، اللہ مذاق نہ کر، اگے ستایا پہ آواں جہنم دی آگ دے اندر سڑیا پہ آواں اتنی تکلیف، اللہ پاک مذاق نہ کر، مینوں بس جنت واڑ دے. فرمایا اللہ کہے گا میں رب العالمین ہاں تے اللہ رب العالمین مذاق نہیں کرتا، چاہی دیو تے بات کر. فرمایا آخری جہنم چو نکلنے والا جنت دے اندر جانے والا میرے اللہ دے بندو جڑا بندہ ہوئے گا اللہ دا، اللہ پاک انہوں دنیا تو 10 گنا بڑی جنت عطا فرمائے گا. میرے سے آبا اس بندے دے بارے کی خیال ہے جنہوں اللہ بغیر حساب جنت دے اندر داخل کرے گا؟ اس دی جنت عالم کیا ہوئے گا؟ اتنی خوبصورت جنت نبی پاک نے فرمایا. تو جنتی ادھر کوئی لغو بات نہیں، کوئی بےہودہ بات نہیں، کوئی گالم گلوچ نہیں. دعواہم فیہا سبحانک اللہم. قرآن دا دوسرا مقام فرمایا وسیق الذین اتقوا ربهم الى الجنة زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین وقالوا الحمد للہ الذی صدقنا وعدہ وأورثنا الأرض
وَنَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ فَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ وَتَرَى الْمَلَائِكَةَ حَافِّينَ مِنْ حَوْلِ الْعَرْشِ يُسَبِّحُونَ بِحَمْدِ رَبِّهِمْ وَقُضِيَ بَيْنَهُمْ بِالْحَقِّ وَقِيلَ الْحَمْدُ لِلَّهِ. میرے بھائیو غور کرنا، 11ویں پارے دے اندر بھی کیا ہے وَآخِرُ دَعْوَاهُمْ أَنِ الْحَمْدُ لِلَّهِ. 23ویں پارے دے اندر بھی اللہ نے جنتیاں کا نقشہ کھینچا ہے، فرمایا وَقِيلَ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ. فرمایا جنتیاں دیا چاہتے سلام کریں گے اور کہیں گے الحمدللہ رب العالمین. حدیث دے اندر آیا نبی علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے مسجد نبوی دے اندر صحابہ اکرام دے سامنے مجلس اور بیٹھک لگا کے بیٹھے ہوئے نے، جنت دیاں اور جناب جہنم دیاں باتاں کر رہے نے. اچانک نبی علیہ الصلوۃ والسلام دے پاس ایک شخص آیا ہے، آگے کہتا ہے السلام علیکم. آپ نے فرمایا عشرن، حدیث ترمذی دے اندر 2679 نمبر تے موجود ہے. آپ نے فرمایا عشرن. دوسرا شخص آ گیا، آگے کہتا ہے السلام علیکم ورحمۃ اللہ. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا عشرون. تیسرا شخص آیا ہے، کہتا ہے السلام علیکم ورحمۃ اللہ یا رسول اللہ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. 3 الفاظ دا نے اضافہ کیتا ورحمۃ اللہ وبرکاتہ. نبی پاک نے فرمایا ثلاثون. صحابہ اکرام نے سوال کیتا ہے محبوب پیغمبر ایک بندہ آ گیا تسی کہے عشرون، تیسرا آیا تسی فرمایا عشرون، تیسرا آیا سلاسون. نبی پاک نے فرمایا میرے بندو اللہ دے بندو انہیں کہا السلام علیکم. اللہ پاک نے 10 نے کیا عطا فرمایا جے. دوسرے نے کہا السلام علیکم ورحمۃ اللہ، اللہ نے 20 نے کیا عطا فرمایا ہے. تیسرے آنے والے نے کہا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، فرمایا اللہ نے 3 نے کیا عطا فرمایا جے. میرے بھائیو تے بہنوں قیامت والے دن بندے نے ایک ایک نیکی نوں درسنا جے. نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث سے معنی تے مفہوم تہاڈے سامنے رکھنا وا. آپ نے فرمایا اللہ دی عدالت دے اندر بارگاہ دے اندر ایک شخص لایا جائے گا قیامت والے دن. اندے جناب بڑیاں نیکیاں نے، ایک نیکی صرف کم ہو گئی جے، گناہاں والا پلڑا بھاری ہو گیا ہے، نیکیاں والا ہلکا ہو گیا، روندا ہے پٹدا ہے. اللہ فرماندا ہے میں تینوں ایک چانس دینا وا، جناب ایک مہلت دے دینا وا، جا کے کسے کولوں بھی ایک نیکی لب کے لے اللہ معاف فرما دے گا. آپ دی حدیث دا اقتباس اور ٹکڑا اور ان دا معنی میں تاڑے سامنے رکھ رہا ہاں. فرمایا جائے گا ماں دی طرفوں انکار ہو جائے گا، باپ دی طرفوں انکار ہو جائے گا، سب دو بڑے رشتے، بیوی نے بھی انکار کر دیتا، بچیاں دی طرفوں بھی انکار ہو گیا. اس بندے نو ایک نیکی بھی کوئی دین واسطے تیار نہیں جے. قرآن نے بھی نقشہ کھینچا ہے، فرمایا وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَأَخِيهِ وَفَصِيلَتِهِ الَّتِي تُؤْوِيهِ وَمَنْ فِي الْأَرْضِ جَمِيعًا ثم ينجيه. ساری طرفوں انکار ہویا ہے تے ایک بندہ سامنے نظر آیا ہے، بڑا ترس کھانے والا بندہ ہے، زمین والیاں تے بڑی شفقت کرنے والا بندہ ہے، فلاحیت دا انسانیت دا کم کرنے والا بندہ ہے. کہے گا یار سارے پریشان نظر آ رہے نے، تو سب تو ود کے پریشان مینوں نظر آ رہا ہے، تیرا چہرہ دس رہا ہے کی مسئلہ ہے تے کی وجہ میرے نال شیئر کر. کہے گا یار انیاں نیکیاں نے لیکن ایک نیکی کم ہو گئی، اللہ دی طرفوں انکار ہو گیا. جنت دے داخلے دے اندر جان واسطے ایک نیکی چاہیے. نبی پاک نے فرمایا جی میرے بھائیو، کہے گا یار تیرے کولوں تے اتنیاں نیکیاں نے، ایک کاٹے تے میرے کول ہے ایک نیکی ہے، جا تو لے جا تیرا تے بلا ہو جائے میری خیر ہے. میرے بھائیو لوگاں تے بلا کرن دی کوشش کرنا، انہاں دے احسان کرن دی کوشش کرنا، نیکی کرن دی کوشش کرنا. حدیث ہے فرمایا واللہ فی عون العبد ما کان العبد فی عون اخیہ. فرمایا اللہ بندے دی مدد دے اندر لگا رہندا ہے جو تک بندہ اپنے بھائیاں دی مدد دے اندر لگا رہندا ہے. فرمایا من نفس عن مسلم کربۃ من کرب الدنیا نفس اللہ عنہ کربۃ من کرب الدنیا والآخرہ. فرمایا جڑا کسی دی تکلیف دور کر دے گا، مشکل دور کر دے گا، یار پرچہ ہو گیا ہے، جھوٹا پرچہ فلاں تھانے دے اندر تیرا تعلق ہے، ایس ایچ او نے تیرا تعلق، یار صرف سفارش کر دے. فرمایا جا کے سفارش کرتا ہے، اندی مشکل مصیبت حل ہو گئی ہے. قیامت والے دن اللہ اس بندے دیاں آخرت دیاں مصیبتاں دور فرمائے گا. فرمایا جڑا آسانیاں کرے گا اللہ ان دے ہر معاملے دے اندر آسانی فرمائے گا. باہر صورت فرمایا انہیں ایک نیکی دیتی اللہ دی عدالت دے اندر آ گیا ہے. فرمایا اللہ بھی حیران ہے، اج ماں بھی نہیں تے باپ بھی کسے دا بنن واسطے تیار نہیں، تینوں کنے نیکی دیتی؟ اللہ فلاں بندے نے فرمایا لے گیا تو انہیں تے ظلم زیادتی جبر دے نیکی
کیتا. فرمایا پھر معاشر دے میدان دے اندر جاندا ہے, انہوں لب کے اللہ دے سامنے, اللہ اے بندہ ہی, فرمایا دس بھی نیکی واقعی دلوں دیتی, جی میرے اللہ دلوں میں دے تے احسان کیتا ہے, نیکی کیتی ہے, تیرے نبی دی حدیث میرے ذہن دے اندر سی. میرے بھائیو جدو اللہ دے رسول نے معراج کیتا ہے, ساڈا ایمان تے یقین ہے, بنفس نفیس اللہ دے رسول لے جائے گئے, قرآن نے تذکرہ کیتا جے, فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. فرمایا میں اپنے بندے نو اسراء و معراج کروایا, پہلے زمینی سیر کروائی, پھر میں جنت دی بھی سیر کروائی جائے. سننا نبی علیہ الصلوۃ والسلام نے سیدنا عمر دا محل بھی دیکھا ہے, ام سلیم دا محل بھی دیکھا ہے, جنت بھی دیکھی اور جہنت بھی دیکھی, جہنم بھی دیکھی ہے. اچانک نبی پاک دی جنت دے اندر ایک محل دے اندر ایک اپنے امتی دے نظر پہ گئی ہے. سننا میرے بھائیو توجہ کرنا, فرمایا یار جبریل کیڑا بندہ ہے, میں باقی بھی جنتی دیکھے نے خوش نے, لیکن سب تو وعدہ ہے خوش ہے. یتقلب دے لفظ حدیث دے اندر ہے, الٹ پلٹ ہو رہے, چھلانگا لگا رہے جنت دے اندر آ کے. فرمایا محبوب پیغمبر پتہ جے اللہ نے انہوں جنت کس وجہ تو عطا فرمائے, کس وجہ تو, فرمایا انہیں لوگاں تے شفقت کیتی ہے, لوگاں نے مشکل دور کیتی جے. کیڑی مشکل, فرمایا جاندا سی رستے دے اندر ایک پتھر سی یا جاڑی سی, لوگاں نو تکلیف دیندی سی, ایذا پہنچاندی سی, مشکل ڈال دی سی. انہیں اپنی بائک نو روکیا, گاڑی نو روکیا, اتر کے انہیں اس سائیڈ تے کر دیتی, رستہ آسان کر دیتا ہے. تے اللہ پاک نے سارے اندے جنت دے رستے آسان کر دیتے نے, صرف اس وجہ تو لوگاں تے آسانی کرنا. فرمایا میں سنیا سی لوگاں تے جڑا آسانی کرے گا اللہ آسانی کرے گا. تے اے میرے رب العالمین میں تیرے اے بندے تے احسان کیتا, میں نیکی دے دیتی, اندا بھلا ہو جائے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ کہے گا تو اندا بھلا کیتا ہے, تو اندے تے احسان کیتا ہے, تے جا پھر غفور الرحیم, اللہ نے رحم کرنے والے, اللہ نے تیرے تے احسان کیتا ہے, تسی دوویں میری جنت دے اندر داخل ہو جاؤ. احسان کرنا, نیکی کرنا. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے پہلا حق مسلمان دا مسلمان دے, فرمایا اذا دعاہ فسلم علیہ اذا لقیتہ فسلم علیہ. فرمایا جدوں بھی ملنا ہے تے اپنی بات دا, اپنی گفتگو دا آغاز کیڑے لفظ نہ کرنا ہے, السلام علیکم. فرمایا ایک ایک نیکی نو ترس دے, اللہ 3 نیکیاں عطا فرمائے گا. فرمایا جنوں جان دے ہو نہیں جان دے میرے صحابہ سلام کرنا, اے کلیہ نسخہ نبی پاک نے فرمایا اللہ تاڑے دلاں دیاں نفرتاں دور کر کے سلام دی برکت دے نال تاڑے دلاں دے اندر بھراواں دی برکتاں داخل فرمائے گا. یاد رکھیے نبی پاک دا فرمان. دوسری بات فرمایا وَإِذَا دَعَاكَ فَأَجِبْهُ. میرے بھائیو جڑے نوے آن والے نے سننا 6 حق جے حقوق العباد جے نہ دے اندر کوتاہی ہوئی جہنم دے اندر بندہ جائے گا, سڑ کے جنت ملے گی. حقوق العباد دے اندر کمی اللہ نو نہیں پسند. 6 حق چو دوسرا حق فرمایا اذا دعا, جدو تین دعوت دے, اذا دعاک فاجبہ. فرمایا دعوت آ گئی, نیکی دی دعوت. محدثین مفسرین نے 2 معنی کی, تیرے دعوت دے. فرمایا تینوں دعوت دیندا ہے نیکی دی, یار آج جمعہ پڑھ کے آئیے فلاں جگہ, رات نو میسیج چلاندا ہے فلاں جگہ جمعہ فلاں سائی پڑھان گے سارے آؤ, اپنی فیس بک تے لگاندا ہے, دیگر طرح دی کسی طرح نیکی کرن دی کوشش کردا ہے, سٹرگل کردا ہے. فرمایا ہن انہیں دعوت دیتی بھراواں نو, تینوں چاہیدا ہے نیکی دی دعوت قبول کر کے اون دے نیکی دے اندر شامل ہو جا. فلاں جگہ یار ایسی, فلاں جگہ پکھے, فلاں مسجد دے اندر کام ہو رہے, مسجد دا پیسے ڈال دے. فرمایا جتنی بھی نیکی دی دعوت ہے اپنے بھائی دی قبول کر. اے ایک مسلمان دا دوسرے مسلمان تے حق کے. دوسرا معنی محدثین جو کر دے کہ جدوں تینوں ولیمے دی دعوت آئے, سننا نبی پاک نے فرمایا جے, فرمایا ولیمے دی دعوت آئے تے اللہ دا رسول کہندا ولیمے دی دعوت نو قبول کرو. ابو داؤد دی اندر حدیث, فرمایا جنہیں ولیمے دی دعوت نو جان بوجھ کے ٹھکرایا نا, فقد عصى اللہ ورسولہ, اللہ تے ان دے رسول دی اس بندے نے نافرمانی کیتی ہے. ولیمے دی دعوت, حیرانگی دی بات ہے, نافرمانی. جی جی نبی علیہ السلام دی اگلی حدیث سننا. فرمایا اگر تو روزہ رکھے نا نفلی, فرضی نہیں, تو یاد رکھیے در مسئلہ, فرضی روزے دی نیت ضروری ہے, رات نو نیت دے الفاظ نہیں پڑھنے. وَبِصَوْمِ غَدٍ, سارے الفاظ کسے حدیث دے اندر نہیں آئے.
دل دے اندر نیت کرنا ضروری ہے، لیکن اللہ دے رسول نے فرمایا نفلی روزے دی نیت کرنا ضروری نہیں ہے، فرضی روزہ جان بوجھ کے توڑنا گناہ ہے، نفلی روزہ اگر بندہ توڑ دے تو فرمایا اندر تے گناہ نہیں ہوئے گا۔ حدیث ہے، سیدہ عائشہ فرمانیہ سی گھر دے اندر تشریف فرما، رسول اللہ آئے صلی اللہ علیہ وسلم، نماز تو بعد چاش دا وقت بھی ختم ہو گیا، مراد 8 9 9:30 دا ٹائم، فرمایا کوئی کار چیز کھان لی ہے؟ نہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ میرے بھائیو کندے کار شے کھان لی نہیں؟ کائنات دی سب تو بڑی ہستی دے کار دے اندر، نبیاں دے سردار دے کار دے اندر، سید البشر دے کار دے اندر، میں تو کیا کرنا وا جن نے اللہ دے سامنے سفارش کرنی ہے، اللہ نے ان دی سفارش قبول کرنا ہے اور جنت دا دروازہ ان دے کھٹکھٹان دے نال کھولنا ہے۔ اور رسول دے کار اللہ دی قسم جے حدیث دا مطالعہ کرو، 2.5 مہینے 70 80 دن کھان واسطے کوئی چیز نہیں سی، تے اسی کہنا تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہر کوئی اللہ دا کھاندا ہے۔ نبی پاک آئے تو فرمایا نہیں ہے، نہیں، فرمایا چلو میں روزے دن آنا، حدیث دے الفاظ سے فرمایا چلو میرا روزہ ہے، حدیث دے الفاظ۔ ایک مرتبہ آئے، آپ دا نفلی روزہ سی، صحیح البخاری دے اندر حدیث ہے، نبی پاک نے فرمایا کچھ ہے یا شاید کسی نے تحفہ بھیجا ہے، بڑی اچھی ڈش ہے، فرمایا میرا روزہ سی چلو لے آؤ، اللہ دے رسول نے انہوں پکڑیا اور کھا لیا۔ اب دونوں روزیاں دا فرق سمجھ لینا۔ اور ادھر نبی پاک نے کی فرمایا، حدیث ہے مسند احمد دے اندر، فرمایا تیرا نفلی روزہ نا فرضی نہیں، تے جے تیرے بھرا دی طرفوں تینوں دعوت آئی ولیمے دی، اپنا روزہ توڑ کے اگر جانا پے تے دی دعوت کو قبول کر۔ تے جنہیں انکار کیتا فرمایا یاد رکھنا اللہ رب العزت دی، اللہ دی تے اللہ دے رسول دی انہیں نافرمانی کیتی ہے، ولیمے دی دعوت قبول کر۔ تیسرا حق فرمایا وَإِذَا اسْتَنصَحَكَ فَانصَحْهُ، فرمایا تیرے کو مشورہ طلب کرتا ہے، نصیحت طلب کرتا ہے، یار تسی ماشاءاللہ آسٹریلیا دبئی فلاں ملک بڑے سیٹل ہو، منو بھی دسو میں بھی جانا چاہنا۔ انہیں دے دل دے اندر کیا ہے بھی نہ سیٹ ہوئی ہے، غلط مول نہیں بڑا اوکھا ہی گھروں باہر رہنا، پاگل ہے، دیس پردیس دے اندر رہنا بڑا مشکل، آپ ڈالر بھی کما رہے ہیں اور درہم بھی کما رہے ہیں، صرف اندر کار دا چننا نہ چلے۔ جی فلاں جگہ سے نسبت کی تھی اپنی بیٹی دی رشتہ کرنا ہے، کیسے لوگ نے انہیں دے دل دے اندر کی انہوں نے کسی طریقے نہ ہوئے نہ، یا پھر جنہوں نے کار بچے والے نے کار رشتہ آیا انہوں نے انہوں کی کلیش ہے، لڑائی ہے، جان بوجھ کے انہوں ذلیل کرتا، نہیں جی وہ بڑے گندے لوگ جیسے تانوں دساں گے نہ کرنا ہے جی بہتری ہے۔ اے مسلمان نہیں جے میرے بھائیو، اے حقوق دے اندر حق تلفی ہے مسلمان بھائی دی، فرمایا وَإِذَا اسْتَنصَحَكَ فَانصَحْهُ، جس بات دا تیرے کو مشورہ نصیحت منگے، یا تے کہے یار مینوں نہیں پتا بات ختم، یا پھر فرمایا انہوں نصیحت مشورہ اچھا نہیں، اللہ دے اندر رسول کہندا ہے اگر تو اے حق ادا کیتا تے قیامت والے دن آئے گا تے اللہ پاک اس وجہ تو جنت دے اندر تیرا داخلہ آسان فرمائے گا۔ کتنے حق ہو گئے بھائیو؟ دسنا ہے 3۔ چوتھا حق فرمایا وَإِذَا عَطَسَ فَحَمِدَ اللَّهَ فَشَمِّتْهُ، فرمایا مسلمان بھائی چھینک آ گئی، چھینک اللہ دے رسول نے چھینک دے بارے بھی ایک حدیث بیان فرمائی جے، صحیح البخاری دے اندر 6223 نمبر، چھینک انسان نو آندی، فرمایا چھینک یاد رکھنا اللہ نو بڑی پسند ہے اور اللہ دی طرفوں آندی ہے، اور فرمایا جمائی اللہ نو ناپسند ہے اور شیطان دی طرفوں ہے۔ فرمایا جدوں جمائی آئے روکن دی کوشش کرو جنی طاقت ہے، جدوں چھینک آئے فرمایا روکنا نہیں، اللہ نو پسند ہے۔ ہن بھی سائنس کہندی جنہیں چھینک روکی انہوں برین ہیمریج ہون دا خطرہ ہے، انہیں نس پھڑن دا خطرہ ہے، اور سائنس کہندی ہے، سائنسدان کہندے نے، ڈاکٹر حضرات کہندے نے کہ جنہوں چھینک آئی دل دے جنیاں وال نے، دل دیاں نالیاں نے، انہوں نے کوئی کلوڈ آن دی کوشش کرتا ہے تے اللہ پاک چھینک دی وجہ تو ہارٹ اٹیک تو بچا کے وہ بندے نو محفوظ رکھتا ہے، اللہ نو پسند ہے۔ فرمایا وَإِذَا عَطَسَ فَحَمِدَ اللَّهَ فَشَمِّتْهُ، فرمایا تاڑے مسلمان بھائی نو چھینک آ گئی انہیں کی کہنا ہے الحمدللہ، اللہ تیرا لاکھ شکر، کیونکہ چھینک آئی تے بندے دا سانس بند ہوتا ہے، غور کر لینا سانس بند ہو گیا، فرمایا ہن سانس اللہ نے دوبارہ چلایا ہے تے کہندا الحمدللہ، فرمایا تسی ہوندا جواب دینا ہے اے مسلمان دا مسلمان تے حق ہے، تے جواب کی ہے میرے بھائیو یرحمک اللہ۔ میجورٹی 70% احباب نو جواب ہی نہیں آندا، اللہ تے رسول دی حدیث ہی نہیں آندی، فرمایا انہوں جواب دینا کہنا یرحمک اللہ، اللہ تیرے رحم کرے۔ او چھینک والے نے دوبارہ کی جواب دینا یہدیکم اللہ
ویصلح بالکم، اللہ تینوں بھی ہدایت دے رستے تے چلائے، تیرے سارے معاملات درست بھی کر دے۔ نبی پاک دی حدیث ہے، فرمایا مسلمان دا مسلمان تے چوتھا حق جے چھینک آئے ان دا جواب دینا ہے، اور کتنا ضروری ہے۔ امام ابو داؤد رحمہ اللہ، سلیمان بن اشعث انہاں دا نام ہے، صحاح ستہ دیاں 6 بڑیاں کتب دے اندر انہاں دی ایک کتاب جے سنن ابی داؤد دے نام تو مشہور ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دیاں حدیثاں اکٹھیاں کردے نے، ایک ملک تو ایک شہر تو دوسرے شہر سفر کردے نے۔ سننا اللہ نے اتنا مقام کیوں دیتا ہے، اتنی عزت دے شرف کیوں بخشیا ہے؟ حدیث لکھ رہے نے سمندر دے کنارے بیٹھ کے، قریبوں کشتی گزری ہے، انہاں دی سوانح حیات دے اندر واقعہ آج بھی موجود ہے۔ قریبوں کشتی گزری، کشتی دے اندر سوار لوگاں دے درو ایک بندے نو چھینک آئی، انہیں کیا الحمدللہ، کلمہ کیا، جملہ کیا؟ تو امام صاحب حدیثاں لکھنے اندر مصروف نے، جواب نہیں دے سکے۔ حدیث ختم ہوئی تے اچانک دماغ، یار ایک بندے نو چھینک آئی سی، حق ہے مسلمان بھائی دا کتے حق تلفی نہ میں کی کہندے ہیں ملاح نو بلاؤ، ملاح نو بلایا گیا، کہتے ہیں کشتی فلاں جگہ لے کے جا، او کشتی دا تعاقب کر، تاڑے نا بندے کڑے نے، جی میں کل لئی ہاں۔ ملاح کہنے لگا 4 دینار لواں گا، 4 دینار، دینار عربی دے اندر کرنسی ہے، سونے دا سکہ، ایک دینار دے اندر 12 درہم نے، درہم چاندی دا سکہ، 4 دینار 4 سونے دے سکے لواں گا، منظور جی حضرت جی؟ کہنے لگے بھائی سارا کچھ منظور ہے، سارے پیسے ختم ہوندے نے ہو جان، محبوب دا فرمان نہیں چھٹنا چاہیے، حق ختم نہیں ہونا چاہیے، ان دے پیچھے چلے 4 دینار پر پیچھے گئے، کہنے لگے یار تہاڈی کشتی دے وچوں کسی نو چھینک آئی سی، کسی جی جی بالکل مینوں آئی، کہنے لگے کی گیا سی، کہندا الحمدللہ، تے کہنے لگے یرحمک اللہ، جواب دیتا، کہنے لگے یار چل واپس کام کرنا دی ساندا۔ انہیں دیکھا، انہیں کہا حضرت جی ماشاءاللہ صحیح معلوم ہوندے ہو، کوئی طبیعت سے ٹھیک ہے، پریشانی تے نہیں؟ وہ کہنے لگے جانتا ہی نہیں، اللہ کے رسول نے فرمایا کہ مسلمان دا دوسرے مسلمان تے حق ہے۔ پھر سننا انہاں دی کتاب دے اندر کی لکھیا ہے، لوگاں نے سنے انہاں دی زندگی دے اندر غائب چو آواز، اشترا ابو داؤد الجنت ب4 دنانیر، لوگوں سن لو اللہ دا فرمان، اللہ دا قول سنو، فرشتہ گواہی دیندا ہے کہ امام ابو داؤد نے صرف ایک حق پورا کرن دے واسطے، محبوب دی حدیث دے عمل کرن دے واسطے جڑی کشتی کروا کے مسلمان دا حق ادا کروایا ہے، 4 دینار دے بدلے اللہ پاک نے جنت اس ابو داؤد تے واجب فرما دیتی ہے۔ کرو تے صحیح، فرمایا مسلمان دا حق جے۔ 5واں حق وقت کم ہے، فرمایا وَإِذَا مَاتَ فَاتَّبِعُوا، اس تو پہلے فرمایا وَإِذَا مَرِضَ فَعُدْهُ، فرمایا مسلمان بھائی بیمار ہو گیا ہے، ان کی تیمارداری کر، فَعُدْهُ لوٹ ان کی طرف، فرمایا نہ کہیں میں نہیں بلانا، میرا مریا منہ بھی نہ دیکھے، میری تیندی جناب ختم ہو گئی، میں انہیں گھر جاواں، شلوار ٹکریا تو اوپر، رفع الیدین تے عمل کرنے والا، پہلی صف نمازی، امام تے پیچھے جمعہ پڑھنے والا، حج اور عمرہ کرنے والا، حاجی صاحب فلاں دا پتہ لے لو تہاڈا بھرا آخری ساواں دے اندر ہے، کہندا یار میں کس طرح جاواں، میں اوندا پتہ نہیں لینا، میں اپنے پتراں نوں کہتا مریا منہ بھی نہیں مینوں بخانا، میں نہیں دیکھنا۔ سننا نبی پاک دی حدیث، آپ نے فرمایا جے تسی لوگاں نوں معاف نہیں کرو گے، لوگاں تے رحم نہیں کرو گے، اللہ تہاڈے تے رحم نہیں کرے گا۔ فرمایا الا تحبون ان یغفر اللہ لکم، لوگوں اپنے بارے تہاڈا کی خیال ہے قیامت والے دن اللہ تانوں معاف کرے یا نہ کرے؟ جی اللہ بالکل یہی خیال ہے، تو سانوں معاف فرما دے۔ فرمایا تسی لوگاں نوں معاف کرو، اللہ تانوں معاف فرمائے گا۔ حدیث یاد ہے، سننا نبی علیہ الصلوۃ والسلام مسجد نبی دے اندر تشریف فرمانے، عبداللہ بن عمر بن عاص حدیث نو راوی مروی نے روایت کردے نے، نبی پاک نے فرمایا میرے صحابہ او سامنے دیکھ رہا مسجد نبی دے گیٹ چو جڑا بندہ انٹر ہوئے گا جنتی بندہ جے، زمانہ تے نبی علیہ الصلوۃ والسلام دی نبوت والی زبان چو صحابہ نے ٹک ٹکی جمائی، آنے والا آیا داڑھی نو جھاڑدا ہوا مسجد دے اندر آ گیا، سلام کیتا بیٹھ گیا۔ دوسرا دن بھی نبی پاک نے فرمایا جڑا ہن آئے گا جنتی، پھر دیکھا پھر وہی بندہ ہے۔ تیسرا دن بھی ہویا، نبی پاک نے فرمایا جڑا آئے گا جنتی وہی بندہ۔ حدیث دے اندر نام آندا ہے سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ، انہاں دا نام ہے۔ وہ سعد بن معاذ
جس دن فوت ہوئے نبی پاک نے فرمایا اللہ دا عرش ہل گیا ہے, اللہ دا عرش جھوم گیا جے. فرمایا اندا جنازہ پڑھن واسطے آسمان تو 70,000 فرشتہ آیا جے. فرمایا میرا بھائی سعد بن معاذ فوت ہو گیا ہے. نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی سعد بن معاذ جدوں آئے 3 دن ضمانت جنت دی ملی ہے. عبداللہ بن عمر بن عاص فرماندے نے میں دیکھیا ہے میں اندے پیچھے رہنا, میں اندی گات دے اندر رہنا ہے. ساڈی بھی گات ہوندی ہے, اسی کہنے میں اندے ہر عیب تے نظر رکھنی. مینوں سری اندے پتہ ہی نہیں پنگا کیندے نال ہے, مینوں سارے چانن کروا دیاں گا, مینوں جاندا ہی نہیں ہے. اندے پیچھے لگ کے او ساری ایجنسیاں لگا دتیاں, ہوندا سارا بایو ڈاٹا لین دی کچھ ذلیل کرن دے واسطے. صحابہ دی شان اللہ قرآن دے اندر کیوں نہ بیان کرے. صحابہ اکرام نیکیاں دے طلبگار نے, نیکیاں دے متلاشی نے. فرماندے نے میں نے کار رہا ہفتہ 3 دن رہا, 3 دن دے الفاظ حدیث دے اندر موجود نے. میں بھی کہ نماز میں بھی پڑھنا, میں بھی پڑھدا ہے, تہجد میں بھی پڑھنا, میں بھی پڑھدا. کوئی عجیب اور علیحدہ تو عمل ایسا نہیں جڑا میں نہیں کردا. 3 دن تو بعد واپس آنے لگے. فرماندے نے میں تیرے گھر اس وجہ تو رہا ہاں, 3 دن تو آیا ہے, نبی پاک نے تینوں 3 دن جنت دی ضمانت دتی, تو ہی او بندہ سے یار مینوں دس دے صحیح تو عمل کیڑا کرنا ہے, میں بھی عمل اپنے اندر اپنانا چاہنا وا. میرے بھائیو دعا کرنا اللہ او سارا عمل کرن دی سانو بھی توفیق عطا فرمائے. کر لیا جنت دی ضمانت محبوب نے عطا فرمائی. کہندا یار کوئی لمحہ چھوڑا تے کوئی عجیب و غریب تے انوکھا عمل ہاں ایک ہے. میں جدوں بھی سون واسطے اپنے بستر تے جانا وا, بیٹھ تے جانا وا, میں اللہ نو مخاطب کر کے کہنا وا اے میرے اللہ اج جنہیں ظلم کیتا ہے, زیادتی کیتی, مینوں تکلیف پہنچائی ہے, اللہ میں او بندیاں نو معاف کیتا ہے, تو مینوں معاف کر دے. نبی پاک کو خبر آئی, فرمایا اہی دا عمل ہے. اللہ پاک نے 3 دن میری زبان نبوت تو جنت دی ضمانت دین عطا فرمائی جے. فرمایا جدو بھی بیمار ہو جاؤں دی تمارداری کرنی, اے نہیں کہنا میں نہیں جانا, میں نہ مریا منہ بھی نہیں دیکھنا. نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث جامع الترمذی دے اندر موجود ہے, کان کھول کے سن لینا. آپ نے فرمایا جدو کوئی بندہ اپنے مسلمان بھائی دی تمارداری کرن دے واسطے جاندا ہے, بیمار ہوندا پتہ لین واسطے جاندا ہے, اگر صبح دے وقت گیا ہے, رات دے وقت 70,000 فرشتہ اندے دی بخشش دی دعا کردا رہندا ہے. 70,000 فرشتہ اللہ کو کہندا ہے اللہ بندے نو معاف کر دے. فرمایا رات دے وقت گیا ہے, صبح ہونے تک آرام نہ ستا ہے. فرمایا 70,000 بندے دی بخشش دی فرشتہ دعا کردا رہندا ہے. اے بھی مسلمان دا مسلمان تے حق جے. میرے بھائیو اپنی بہناں دا پتہ لینا, اسی تے بہن سگے بھائی دا پتہ نہیں لیندے. تے تاجدار کونین امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ہسٹری سیرت دیکھیے, نبی پاک دی رفعت ہے سنت عمل کرنے والوں دیکھنا. نبی علیہ الصلوۃ والسلام دے کول ایک یہودی بچہ آندا ہے, صحیح البخاری دے اندر حدیث پاک موجود ہے. 3 یا 4 دن نبی پاک دی بارگاہ دے اندر نہیں آیا. آپ نے فرمایا میرے صحابہ یہودی بچہ نہیں نظر آیا. محبوب پیغمبر ساڈے گھر دے نال والا گھر ہوندا بیمار جے, چارپائی تے لگ گیا ہے. آپ نے اپنی 3-4 صحابہ دی ٹیم لئی, 3-4 صحابہ نال لے یہودی دے گھر پہنچ گئے. میں تے کیا کرنا وا, ساڈے وچوں کوئی جاندا, لوکاں نے فتوی کیسے اخیر دے ٹھوکنے سن. مولوی صاحب تانوں خیر ہے, تانوں ضرورت کی ہے یہودی دے گھر جان دی. میرے بھائیو سننا نبی پاک دا اخلاق اے بھی اسوہ, اے بھی نمونہ, ساری زندگی نمونہ جے. اسی تے اپنے بہن بھراواں دا پتہ نہیں لیندے. اللہ دے رسول یہودی بچے دے گھر پہنچ گئے, دروازے تے دستک دتی, اندر داخل ہوئے نے. اور حدیث دے اندر آندا اللہ دی قسم میں حوالے دا ذمہ دار جے, کائنات دی سب تو بڑی ہستی یہودی بچے دے پیراں دے قریب بیٹھ کے, پاؤں دے قریب نبی پاک بیٹھ گئے. فرمایا یا غلام قل لا الہ الا اللہ, اے بچے مینوں لگدا ہے تو چند منٹاں دا مہمان ہے, لا الہ الا اللہ جلدی نال کہہ دے تو فلاح پا جائے گا. حدیث دے اندر بچے نے اس طرح اپنے باپ دی طرف دیکھا, چارپائی دے سرانے والی طرف دیکھ کے کہندا کی کراں, قسمت اچھی, کہندا اطیع ابو القاسم, او میرے پترا جو ابو القاسم محمد رسول اللہ کہندے نے صلی اللہ علیہ وسلم, تو انہاں دی اطاعت کر, میں تینوں کچھ نہیں کہاں گا. اس نے پڑھے ہے لا الہ الا اللہ. صحابہ کہتے ہیں دنیا دی روح پرواز ہو گئی ہے. تے نبی پاک کاروبار نکل رہے نے, لمبے قدم اٹھا کے نکل رہے نے خوشی دے نال. فرمایا الحمدللہ الذی انقذہ من النار. اے میرے اللہ سارے دی ساریاں تعریفاں تیرے واسطے نے جنہیں بچے نو جہنم دی آگ تو بچا لیا. پھر آپ نے تلاوت کی تھی, فرمایا الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا.
مسلمان دا حق ہے بھرا بیمار ہو جاندا پتہ لینا تیمارداری کرنی ہے قریب جا کے سلام دعا کر کے باتاں نہیں کرنی موبائل یوز نہیں کرنا مسانا نہیں فرمایا دعا کرنی لا باس طہور انشاءاللہ آخری حق چھٹا حق مسلمان دا مسلمان دے کی ہے فرمایا وَإِذَا مَاتَ فَاتَّبِعُوا فرمایا اندی بیماری دی سمری نہیں اندی بیماری ٹھیک نہیں ہوئی آخری وقت آ گیا موت دا پیغام آ گیا فرمایا تیرا بھائی فوت ہو گیا فَاتَّبِعُوا فرمایا اندے پیچھے چلنا اندہ جنازہ پڑھنا ہے پھر بھی نہ کہیں کہ میں کیوں جاواں میں تے بلانا یار ایس تو کہ کی رہ گیا دنیا تو چلا گیا ساڑھے دنوں نفرت پھر بھی ختم نہیں ہوئی فرمایا حق کے اندر جنازہ پڑھنا ہے فرمایا جنہیں جنازہ پڑھا ہے صحیح مسلم دے اندر حدیث پاک موجود ہے کتاب الجنائز دے اندر فرمایا ما من مسلم یموت فیقوم علی جنازته 40 رجلا فرمایا جڑا بندہ فوت ہو گیا ہے تے اندے جنازے تے 40 بندے 40 رجلا فرمایا 40 بندے آ کے نماز جنازہ پڑھ دینے شرط اللہ نے لگائی ہے توحید پرست موحد بندے شرک کرنے والے نہیں فرمایا شفعہم اللہ فیہ وہ 40 بندیاں دے جنازے پڑھن دی وجہ تو اللہ میت نو معاف فرما دیندا ہے دعا فرماؤ اللہ پاک ایسی فوت ہوئی ہے نا توحید پرست داڑھی والے نمازی اللہ ساڑا جنازہ پڑھن نمازی جنازہ پڑھن فرمایا جنہ 40 بندے جنازہ پڑھن آخری حدیث میرے دانے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سننا تے اے نہیں کہنا جا کے ایڑیاں باز چک کے وخان دینے کے یار میں آیا ہی جنازہ پڑھن تیرے سامنے میری شکل بھی اللہ میں جنازے تو پیچھے ہی نہیں رہا ملیے ان دن تعصیت بھی کیجئے ان حوصلہ بھی دیجئے صبر دی تلقین بھی کیجئے لیکن نبی پاک دی حدیث یاد رکھیے صحیح البخاری دے اندر مسلم دے اندر دیگر کتب دے اندر موجود ہے فرمایا جن نے اپنے مسلمان بھائی دا جنازہ پڑھ لیا ہے 4 5 6 7 8 10 منٹ لگ گئے نے ما ممن صلی علیہ فلہ قرات فرمایا جنہیں اپنے مسلمان بھائی دا جنازہ پڑھ لیا ہے اللہ پاک 8-10 منٹ دی وجہ تو ایک قرات دے برابر اس بندے نو ثواب عطا فرماندا ہے ومن شہدها حتی تدفن فلہ قراتان فرمایا گیا قبرستان بھی پہنچ گیا ہے یار میں دفنان تک انہیں نار رہنا ہے قبر دے اندر اتار دیتا گیا ہے مٹی ڈال دیتی گئی ہے فرمایا کم کرن دی وجہ تو اللہ انہوں 2 قرات دے برابر ثواب عطا فرماندا ہے قرات کی چیزیں صحابہ نے بھی سوال کیتا ہے قیل ومن قراتان محبوب پیغمبر بتا دیجئے قرات کی چیزیں فرمایا کل قرات مثل جبل احد فرمایا سن لینا ایک قرات دا اتنا ثواب ہے احد پہاڑ دے برابر ثواب ہے جن نے اپنے بھائی دا جنازہ پڑھیا ہے دفنان واسطے نال گیا ہے اللہ انہوں 2 کم کرن دی وجہ تو 2 احد پہاڑ دے برابر ثواب عطا فرما دیندا ہے اور ایک قرات ایک احد پہاڑ 13 کلومیٹر کے فاصلے دے 26 کلومیٹر تک جائی جاؤ اس بندے نو اللہ نے کیا عطا فرما دیندا صرف جنازہ پڑھن دی وجہ تو مسلمان دا حق ادا کرن دی وجہ تو میرے بھائیو دعا کرنا کہ اللہ پاک سانو سارے حقوق ادا کرن دی ہمیشہ تے عمل کرن دی اے بیان یاد کرن دی لوگاں تک پہنچان دی اللہ توفیق عطا فرمائے